الحمد لله الذي نجانا من القوم الظالمين والصلاة والسلام على سيد الرسل وأفضل الرسل وأجمل الرسل وخاتم النبيين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذي يميتني ثم يحيين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترم علماء اکرام، اور بھائیوں، دوستوں، بزرگوں، رب ذوالجلال باکمال کا بے حد احسان ہے جس نے اپنی خاص رحمت اور فضل سے ہمیں کتاب اللہ، سنت رسول اللہ سننے سنانے کی غرض سے اکٹھا فرمایا ہے۔ کہہ دو الحمدللہ۔ ہم مسلمان ہیں، ہمارا مذہب اسلام ہے۔ اے گل من دے ہو کہ نہیں؟
بولو جڑے جڑے مسلمانوں ہاتھ چاہو ہاں ہم مسلمان ہیں، ہمارا مذہب اسلام، مسلک پرستی کی ہم بات ہی نہیں کرتے، مسلک پرستی کی بات کریں جاہل لوگ، ہم نہیں کرتے۔ ہم مسلمان ہیں، ہمارا مذہب اسلام ہے، قرآن اللہ کی نازل کردہ کتاب ہے، مانتے ہو؟ بے شک کیوں نہیں کہتے؟ قرآن اللہ کی نازل کردہ، بولو بولو، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کے آخری نبی ہیں، مانتے ہو؟ امام الانبیاء ہیں، مانتے ہو کہ نہیں؟ بے شک کہتے رہو نا ساتھ، امام الانبیاء ہیں، نبی الانبیاء ہیں، سید الرسل ہیں، رسولاں دا سردار، نبیاں دا امام، مقام محمود کا دھولا پیغمبر، اللہ کا لاڈلا پیغمبر، ٹھیک ہے؟ ہمارا قائد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہمارا ایمان ہے، ہر مسلمان کا یہ ایمان ہے کہ اگر دل کے اندر احترام محمد نہیں تو وہ دل اللہ کے ہاں مردود تو ہو سکتا ہے، مقبول نہیں ہو سکتا۔ جس دل میں احترام محمد نہیں وہ دل اللہ کے ہاں مردود ہے، مقبول، بولو، مقبول نہیں۔ جس دل میں ادب محمد نہیں وہ دل کبھی بھی کامیاب نہیں، مقبول نہیں، مردود ہے۔ جس بندے کی آنکھ میں حیا نہیں محمد الرسول اللہ کی اور اس کے رب کی، وہ آنکھ کبھی بھی مقبول نہیں ہو سکتی، وہ دل مقبول نہیں ہو سکتا، وہ سینہ مقبول نہیں ہو سکتا، وہ انسان مقبول نہیں ہو سکتا جو انسان اپنے پیارے نبی سے ساری کائنات سے بڑھ کر محبت نہیں کرتا، ہے کہ نہیں؟ ہے کہ نہیں؟ لیکن اگو محبت دا انداز او بسا اوقات لوکاں نوں پتا ہوندا ہے تے بسا اوقات کئیاں نوں نہیں پتا ہوندا، ہے کہ نہیں؟ محبت کرنی کس طرح ہے؟ اصل دے اندر احترام محمد الرسول اللہ ہے کی، اصل دے اندر ادب محمد الرسول اللہ ہے کی۔ اگر اس ادب دا پتہ چل جائے، اس احترام دا پتہ چل جائے، خدا دی قسم بندہ ہاتھ بعد چائے اللہ چولیاں پہلے پر دے، جدو انہوں پتہ چل جائے کہ احترام محمد الرسول اللہ ہے کی، ادب محمد الرسول اللہ ہے کی۔ اللہ دے پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اکثر کہندے ہوندے سن، لوگوں میں اپنے بابے ابراہیم دی ملت تے ہاں، میں اپنے بابے، بولو، اپنے بابے ابراہیم دی ملت تے، یعنی جس طرح ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام نے سب کچھ چھوڑ دیتا، ایک خدا دا در تے دامن نہیں چھڑیا، میں محمد الرسول اللہ بھی سارے رشتے قربان کیتے، اپنا وطن چھوڑیا، اپنے رشتے ناتے قربان کر دیتے، لیکن جیڑا مشن اللہ نے میں محمد نو دیتا میں او دی کانڈ نہیں لگن دیتی، صلی اللہ علیہ وسلم۔
او مشن کی ہے؟ مشن محمد الرسول اللہ، مشن محمد الرسول اللہ کی مشن ہے۔ اگر تھوڑا غور کریے سارے تو پتہ چلتا ہے مشن کوئی اہم ہے، مشن کوئی اہم، کیونکہ جس مشن دی خاطر گھر چھڑنا پہ جائے، چاچیاں نال کلنا پہ جائے، جس مشن دی خاطر اپنے یار قربان کرنے پہ جان، نبی دیاں یاراں نو انگاریا تے لٹایا جائے، نبی دیاں یاراں نو مار مار کے شہید کیتا جائے، نبی دیاں شاگرداں دیاں اکھاں وچ لوہے دیاں سلاحاں ماریاں جان، اونٹھاں نال بن کے چیر پھاڑ دیتا جائے، لگتا ہے او مشن کوئی معمولی مشن ہے؟ بولو سارے، او کھبے پاسے والے اینڈ تک بولو، او مشن کوئی معمولی مشن ہے نہیں۔ صوفی جیڑا مشن سانو متعارف کرواندا ہے اس مشن جتے مار ہے ہی نہیں، اس مشن جتے ٹکر ہی ٹکر ہے، اس مشن دی ابتدا بھی مٹھے تو انتہا بھی مٹھے تو، اور سمجھ آتی پی جی کوئی نہ۔ لیکن جیڑا مشن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہے، سب تو پہلا پتھر ماریا سکے چاچے، سب تو پہلا پتھر سکے چاچے ماریا تے اس آکھیا تبت یدا نا، اس آکھیا ہاتھ ٹوٹ جاوی محمد، تبت یدک یا محمد، تیرا ہاتھ ٹوٹ جائے اور تیرا ہاتھ شل ہو جائے، تیرا ہاتھ ہلاک ہو جائے، جس ہاتھ نال اشارہ کر کے سانو بلایا ہی، اے دسن واسطے بلایا ہی کہ اسی اپنے اینا پیاریاں تے اپنے اینا محبوب شریکاں نو چھوڑ دویے تے اس کلے رب تے ایمان رکھیے جڑا دسدا ہی نہیں، جڑا بولو دسدا ہی نہیں۔ اے تے ساڈے لاڈلے تے بزرگ نے۔ اچھا وہ جڑیاں مورتیاں سن وہ کس دیاں سن؟ انہاں وچ سب تو وڈی تے اچھی مورتی سی بابے ابراہیم دی، کیونکہ مکے والے اپنے آپ نو ابراہیمی کہندے سن۔ اسماعیل دی مورتی، بابے ابراہیم دی مورتی، عزا فقیرنی دی مورتی، لات بنات تے حبل بابیاں دی مورتی، سوا بابے دی مورتی، او مورتیاں کیوں بناندے سن؟ جڑے انہاں دے بزرگ فوت ہو جاندے سن نا، جنہاں نو کرنی والا تے کرما والا سمجھدے سن، او کہندے سن کہ انہاں دی شکل دی مورتی بنا کے اپنے سامنے رکھ کے تے جدوں انہاں نو اسی پکاراں گے تے انہاں دیاں روحاں انہاں دیاں مورتیاں چ آ جاندیاں۔ او کو سمجھ رلدی جے پئی کوئی نہ، مسئلہ نکا نکا کوڑا ہونا ہے، نکا نکا ہیں، ہاں سچی گل تھوڑی کوڑی ہوندی ہے نا، لیکن انشاءاللہ اللہ دا قرآن میرے ہاتھ جے، میں تانوں گواہ بنا کے رب نو کہنا اللہ جے انہاں نو میں مسئلہ غلط دساں تے قرآن چھڈن تو پہلا مینوں انا کر چھڑ، لیکن اگر میں انا نہیں ہوندا تے پھر یاد رکھیو جڑا مسئلہ میں کراں دا انشاءاللہ اللہ دے قرآن تو کراں گا۔ او کو گل سمجھ آئی جے کوئی نہ؟ تے قرآن فرقان ہے، فرقان کہندے نے حق تے باطل نو نکھیڑن والا، حق تے باطل نو نکھیڑن والی کتاب، تے جدوں حق نالوں باطل نکھڑے ہے تے پھر تکلیف تے ہوندی ہے نا، او ہے کہ نہیں؟ او زخم دے وچوں ریشہ کڈیے تے کٹ دینے پیندے نے، پھاڑنا پیندا ہے، ٹیکے لا کے پھر او دی صفائی کرن واسطے تھوڑی تکلیف برداشت کرنی پیندی ہے۔ اے جڑا مورتیاں بنان والا سسٹم سی نا، مورتیاں بنان والا سسٹم، اے شیطان مردود نے شروع تو پائے اسی انساناں دے اندر کہ فلاں بزرگ نو او مر گیا ہے، غائب ہو گیا ہے، او دی مورتی بناؤ، اونوں پکارو تے او دی روح وچ آ جائے دی۔ شیطان دشمن ہے کہ نہیں ہے؟ او شیطان دشمن ہے کہ نہیں؟ میری طرف دیکھو، شیطان دشمن ہے کہ نہیں ہے؟ اللہ فرماندا ہے بابے آدم تو لگ کے
ہون تک او انسان دے پیچھے لگے ہے. اس قسم چائی سی اللہ مینوں قیامت تک دی زندگی دے، اج میں کلا لانتی ہاں، مینوں واپس آن دے قیامت والے دیہاڑے انساناں وچوں بڑے بڑے لانتی بنا کے میں اپنے نال لے آواں گا، بڑے بڑے لانتی. ویکھو نا ابراہیم خدا دا پیغمبر تے سکا پیو وہ مورتیاں بنانا گھڑدا انہوں رنگ لاندہ ہے تے بازار خدا ویچدا. بازار کی ویچدا؟ توجہ ہے جی، بازار کی ویچدا؟ خدا. جویں ساڈے بازاراں دے وچ نہیں وکدے غوث کتب، اسی مورتیاں نہیں نہ بناندے، ہن جدت آ گئی اسی تصویراں بنائیاں نے، بنائیاں نا کہ نہیں؟ لیکن جہے بندے تصویراں کولوں نہیں منگتے اس رب کولوں منگتے ہیں، وہ تصویراں پچھاڑتے بھی نہیں. جویں تسی کسے بدھ مت نو لیاؤ نا، بتاں دے دیوالیے نو، انہوں آکھو اے بت کیدا ہے تے او چونکہ پکاردا ہے انہوں پتہ ہو کہے گا اے کرشن بھگوان ہے، اے ہنومان ہے، اے کالی ماتا، اے فلانا دیوداس، اے فلانا. تے سانو کوئی وکھائے ساڈے واسطے سارے ہی بت، کیونکہ اسی پکارنے کس نو؟ جڑا جڑا پکاردا اللہ نو ہاتھ چاہے، اسی پکارنے کس نو؟ اللہ نو. وہ جڑے تصویراں ویچتے ہیں وہ بھی آندے نے آؤ پھر للو مشکل کشا، للو پتر دین والی سرکار، للو دھیاں دین والی سرکار. او کام سی بابے ابراہیم دے والد دا. حضرت ابراہیم نے ایک دیہاڑے قوم نو بھی بٹھایا تے پیو نو بھی بٹھایا تے سوال کیتے ترے. کتنے؟ سارے آکھو، انج کر کے آکھو کتنے؟ ترے سوال کیتے بابے ابراہیم نے. او تین سوال میں تواڈے اگے بھی رکھن لگا، فیصلہ کریو اپنے ضمیر نو جج بنا کے. او سوال کی سن جڑے حضرت ابراہیم نے اپنی قوم اگے تے اپنے پیو اگے رکھے تے کی کس انداز وچ رکھے ذرا سنیو. بسم اللہ الرحمن الرحیم. اللہ فرماندا ہے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاهِيمَ. میرا سونا پیغمبر، او میرا لاڈلا پیغمبر، اے جڑی تیری امت انہاں قصہ سنا، او خبر دے بابے ابراہیم. جڑے ویلے بابے ابراہیم نے اپنے پیو نو قال لأبی و قومی، آکھیا اپنے پیو تے اپنی قوم نو تے کیویں کر کے اترائے سوال کیتے. سنیو لوگو، مولوی جڑا صوفی ہے او ڈردا ہے قرآن دیاں اے آیتاں نہیں پڑھدا، لیکن قرآن آیا ہی انسان نو سدھی راہ دسن واسطے. اللہ فرماندا ہے ابراہیم نے بڑے تڑلے نال، بڑی جرت نال، بڑی دلیری نال، بڑی بہادری نال اپنے باپ تے قوم نو پوچھا تے کی آکھیا حل یسمعونکم، کی آکھیا حل یسمعونکم اذ تدعون او ینفعونکم او یضرون. آؤ میرا بابا، آؤ میری قوم، ترائے سوال نے میرے. پہلا سوال حل یسمعونکم اذ تدعون، جڑے ویلے لوڑاں پین جے، جڑے ویلے ضرورتاں پائے جاون جے،
جڑے ویلے مصیبت آوے جے، جڑے ویلے تکلیف آوے جے، جڑے ویلے کوئی لوڑ پوے جے، جڑے ویلے تانوں کوئی شے چاہیے تساں فوراً اپنی مورتی نو پکار دے ہو، اس مورتی والی شخصیت نو پکار دے ہو۔ اللہ دا قرآن پیا کہندا ہے، ابراہیم نے سوال کیتا تے کیا کیا، حل یسمعونکم، اور جڑے ویلے پکار دے ہو سن دے جے کہ نہیں؟ سوال صحیح سی کہ غلط سی؟ سارے بولو سوال صحیح سی۔ حل یسمعونکم اذ تدعون، جڑے ویلے پکار دے ہو لوڑ پوے جے، تکلیف پریشانی مصیبت وچ، حل یسمعونکم سن دے جے؟ دین گے تے تاں جے پہلا سنن گے، دین گے تے تاں۔ اور میں آکھیا مولوی شمس الحق 200 روپیہ چاہیے سی تو دتا ہی نہیں۔ مولوی شمس الحق کا کیا شاہ جی تساں منگیا ہی نہیں، اور منگو میں سونا ہاتھ دیواں، جدو سنیا ہی نہیں تے دیواں گا کتوں؟ سب تو پہلا سٹپ کسے کولوں کوئی شے لیون دا اونوں سنانا، اگوں دیندا ہے یا دین جوگا ہوندا ہے یا نہیں ہوندا، اے تے بعد دا مسئلہ ہے۔ ابراہیم کیا حل یسمعونکم، دسو تو صحیح سن دے جے، اور جڑے ویلے پکار دے ہو سن دے جے؟ ہاں سوال سمجھ آیا جے کوئی نہ؟ وہ سوال سمجھ آیا جے کوئی نہ؟ انہاں کیا حل یسمعونکم او ینفعونکم، دعا سوال کچھ دین دے جے کہ نہیں؟ تریا سوال او یضرون، یا کچھ نقصان کر دے جے کہ نہیں؟ جواب کی ہونا چاہیے سی تسی دسو؟ جواب ہونا چاہیے سی جی ہاں سن دے نے، یا جواب ہونا چاہیے سی کوئی نہ نہیں سن دے؟ انجی ہے نا، اور میں جو آکھا سننا ہے تو کی آکھے دا ہاں یا آکھے دا نہ؟ لیکن جڑے ویلے ترائے سوال کیتے اللہ مت کھسے تے بندہ کنوں دسے؟ ترائے سوال کیتے اونا جواب کی دیتا، بل وجدنا آبانا، او ابراہیم سن دے لے یا نہیں سن دے سانو تا پتہ کوئی نہیں، لیکن پیو دادے نو انج کردیاں ویکھے تے اسی بھی پہ کرنے۔ وجدنا علیہ آبان، سانو نہیں پتا سن دے نے کہ نہیں، اساں تے ویکھیا بابے ہرانو، اساں تے ویکھیا اور دسو تو صحیح ساڈے چ بھی یہ چیز ہے کہ نہیں؟ ہاں ابے ہراں دے پیر نے، ابے ہراں دے، اے میرے دادے دا پیر ہے، ہر سال آندا ہے ساڈے کولوں جھوٹی لے جاندا ہے، ہاں سالانہ لگا ہے نا فنڈ، مرشد آندے نے لے جاندے نے، کدی جھوٹی کدی بکری کدی ویڑا کدی کچھ کدی کچھ۔ اللہ دے پاک پیغمبر میرے تے تیرے مرشد اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی فرماندے نے میں اس دی عبادت کرنا جڑا کھواندا ہے خود کھاندا، بولو سارے، جڑا کھواندا ہے خود کھاندا، چھڑ دے اتنے چھڑ دے ہاتھ پیچھا کر لیا ہوں نہ چھڑی،
جڑا کھواندا ہے خود کھاندا نہیں، جڑا سواندا ہے خود سوندا نہیں، جڑا دیندا ہے کچھ لیندا۔ تے اسی جنہاں نوں مرشد منے ہیں اے تے لیندے ہی نے، دیندے کچھ نہیں ہے کہ نہیں، اے صرف لیندے ہی نے، ہے کہ نہیں۔ حضرت ابراہیم کیا حال یسمعونکم، دسو تو صحیح لوگو دسو تو صحیح، سن دے بھی جے کہ کوئی نہ سن دے دے، کوئی نہ سن دے بھی جے کہ کوئی نہ، نفع دے دے جے کہ کوئی نہ، نقصان کر دے جے کہ کوئی نہ، اونا کیا وجدنا آباءنا کذالک یفعلون۔ سانوں کوئی نہیں پتا، ابے ہری انج کردے سن تے اسی بھی انج پہ کرنے آ۔ ابراہیم نے کی جواب دیتا، افرائیتم ما کنتم تعبدون، او مت ماری جاوے جے، او خدا ہدایت دے جے، کدی ویکھیا جے کی کر دے ہو پہ، او میرا ابا، او میری قوم، او ویکھیا جے کدی سوچیا جے جوانی دے سجدے کتھے برباد پہ کر دے ہو، کدی سوچیا جے جوانی دیا پکارا کتھے برباد پہ کر دے ہو، جوانی دے سجدے کتھے برباد پہ کر دے ہو، جوانی دیا نظرہ کتھے برباد پہ کر دے ہو، جوانی دیا عبادتہ کتھے ضائع پہ کر دے ہو۔ نہیں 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 نہیں، انتم و آباؤکم الاقدمون، پیو دادے بھی ضائع کر گئے اپنی جوانی آتے، تسی بھی ضائع پہ کر دے، وہ بھی ضائع کر گئے تے تسی بھی کی کر دے ہو پہ ضائع پہ کر دے ہو۔ کیوں ابراہیم تیرا موقف کی ہے؟ پیو نے پوچھیا، برادری نے پوچھیا، ابراہیم سونا سارے تو زیادہ ہے، تو دلیر بھی ہیں، دانا بھی ہیں، فراستاں والا ہیں، حکمتاں والا بھی ہیں، نبی سب تو زیادہ اپنے وقت حسین تے جمیل تے دانا ہیں تے تگڑا تے بہادر ہوں گا۔ انہاں کیا ابراہیم تیرے ورگا جوان تے پوری قوم وچ نہ حسن وچ نہ جمال وچ نہ کمال وچ، تیرا کی موقف ہے، تیرا کیدا کی ہے؟ ساڈے معبوداں دے خلاف ہو گئے تے تو کدی پوجا کرنا ہے، تو کنوں مشکل کشا مننا ہے، کس نو حاجت روا مننا ہے، تینوں لوڑ پوے تے کدا بوا کھڑکانا ہے، تو کدے کولوں منگنا ہے؟ سوال سمجھ آیا جے؟ قوم دا حضرت ابراہیم آکھ لگے تے کی آندے نے فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي، او میرا ابا، او میری قوم جنہ دی تسی عبادت کر دے ہو، میں اس سسٹم دا دشمن ہاں، تسی جنہ کولوں منگ دے ہو میں دشمن ہاں، تسی جڑیاں مورتیاں بنا دے ہو میں دشمن ہاں، تسا جن مشکل کشا حاجت روا بنائے ہوئے نے میں انہاں دا دشمن ہاں، میں کدی عبادت کرنا الا رب العالمین۔ میرا مشکل کشا کون ہے؟ جدہ جدہ ہے نا ہاتھ چاہ کے بولو، ہاتھ چاونا قیامت والے دیہاڑے بخشش وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ، اللہ کہندے نے گواہی دین گے جے ہاتھ چاہ کے آکھو۔ ابراہیم آکھیا میرا مشکل کشا تک اللہ، سارے بولو انی اچھی بولو کہ شیطان اے ساریاں بستیاں چھڑ کے نس جائے پکا پکا۔ میرا مشکل کشا تے کلا، او پیچھے بابا چپ ہے، میرا حاجت روا تے کلا، میرا فریاد رس تے کلا،
میرا پالن ہار تکلا پتر دے تکلا دیاں دے تکلا ٹکر دے تکلا اللہ قرآن ایک اور جگہ تے فرماندے او انسانا یا ایوہ الناس او انسانوں اعبدوا ربکم عبادت کرو تے کس دی یار جننے تسی بندے ہو نا تو اپنے رب نال پیار ہے اور پیچھے صرف روٹی کھان آئے جو جڑے منجیاں تے بیٹھے او تانوں اپنے رب نال پیار ہے تے اللہ دا نام جدوں اللہ دے نبی توحید بیان کردے سن تے صحابہ جذباتی ہو جاندے سن کیوں اللہ فرماندا جدے دل وچ رب دا ڈیرا ہوے اشد حب للہ او اللہ دی محبت وچ بڑا سخت ہوندا ہے تسی ٹھلے ٹھلے ہی ہو کوئی سمجھ نہیں آوندی پئی اللہ فرمایا اعبدوا ربکم عبادت کرو تے کس دی پھر بولو عبادت کرو تے کس دی اللہ دی اپنے پروردگار دی کیویں کرو مسیتی آکھو ایاک نعبدو چلو آج تانوں ایک مسئلہ سمجھاواں یار توجہ کرو آج تانوں ایک او جیڑی ہے نا کنڈی او جیڑی صوفی رکھ جاندا ہے صوفی بڑا خطرناک ہے اے کنڈی رکھ چھڑدا ہے کنڈی نہیں کڈدا آندا ہے کنڈی کڈاں تے مینوں کر کے کھانی پوے تے کم جوان دی موت ہے او کنڈی نہیں کڈدا اج تانوں میں مسئلہ جٹکے انداز سمجھاواں عبادت ہے کی توجہ ہے جی سارے دی عبادت اللہ دی غیرت عبادت اللہ دی سارے بولو او پچھلے بھی بولو کھبے پاسے والے عبادت اللہ دی غیرت تے او غیرت دی ایک چھٹ رکھیے اس مرد وچ غیرت دی ایک چھٹ کدے چ رکھی سو مرد وچ تے او دی غیرت بنایا سو او دی بیوی نو بندے دی غیرت اللہ نے کس نو بنایا او دی سارے بولو بیوی نو مینوں ایک گل دسو بھائی علی پور والے ہو کیڑا بندہ ہے جڑا اپنی غیرت دے وچ کسے نو برداشت کردا ہے اور بیوی کی ہے او دا لباس او دی شرم پردہ او دا لباس ہے کوئی بندہ اپنے بستر اتے اپنی غیرت نال کسے نو شریک بولو کردا ہے سارے بولو پتہ لگے تسی غیرت مند ہو کردا ہے کوئی شریک نہیں کردا سکا پیو ہوے کردا ہے سکا بھرا ہوے کردا ہے بولو سارے سکا پتر ہوے کردا ہے پیو ہن کڈا پیارا سو آندا جنہ مرضی پیارا ہوے میری غیرت وچ شریک نہیں اور سمجھو کہ نہیں آندا پتر جنہ مرضی لوڈا لاڈلا ہوے پر میری غیرت وچ شریک سارے بولو نہیں بھرا کڈا بھرا دی باں کیوں نہ ہوئے پر آندا میری غیرت وچ شریک نہیں حالانکہ یہ سارے رشتے اپنے نے لیکن غیرت وچ شریک نہیں ہو سکتے اللہ فرماندا عبادت میری غیرت ہے نبی میرے پیارے ولی میرے پیارے غوث کتب میرے پیارے لیکن جس طرح تیرے پیارے تیری غیرت شریک نہیں اس طرح میرے پیارے میری غیرت شریک
نہیں ہو سکتے. نہیں سمجھ آئی؟ ہاتھ کھڑا کرو شاباش جنہوں سمجھ نہیں آئی. کوئی گل نہ ہوئی یار. اور مسئلے دی سمجھ آئی جے کوئی نہ. عبادت اللہ دی غیرت ہے. غیرت ہے. غیرت تو کسی نو شریک نہیں کرتا. غیرت جو شریک نہیں کرتا. اللہ فرماندا ہے اعبدوا ربکم، عبادت کرو ربکم اپنے رب دی. رب کون ہے؟ جڑا روٹی دیندا، جڑا پالدا. پالن دا مطلب ٹکر نہیں. اور رب اونوں کہندے نے جڑا زندگی دی ہر شے مہیا کردا ہے، اونوں کہندے نے رب. کلے ٹکر نال نہیں بندہ پلدا، اور بھی ضرورتاں نے. جڑا زندگی دی ہر ضرورت پوری کرے اونوں رب کہندے نے. اللہ کہندے نے عبادت کر تے اپنے رب دی کر. کون رب؟ الذی خلقکم، جس تینوں ایک قطرے تو انسان بنایا. تینوں ہی نہیں تیرے ماں پیو نوں بھی بنایا. تے عبادت کیوں کر؟ لعلکم تتقون، تاکہ تیرے اندر تیرے رب دی حیا پیدا ہو جائے. میں تقوی دا معنی کرنا حیا، تاکہ تیرے اندر تیرے رب واسطے کی پیدا ہو جائے؟ حیا پیدا ہو جائے. اللہ تیری عبادت کیوں کریے؟ کلے تیری کلے دی. اور نظر و نیاز دیویے تے تیرے کلے دی. سجدے کریے تے تیرے کلے دے. رکوع کریے تے تیرے کلے دے. نماز تیرے کلے دی. قربانی تیرے کلے دی. ذبح تیرے کلے دے نام اتے. کیوں کریے؟ اس واسطے اللہ فرماندا ہے، اس واسطے الذی جعل لکم الارض فراشا، الذی جعل لکم الارض فراشا. اس واسطے کہ جس زمین اتے تو رہنا پیا، اور جتھے نسنا پجنا، گڈیاں پجاندا، موٹر سائیکلاں پجانا، ڈنگر پجانا بننا، جتھے کوٹھیاں بنائیاں نہیں، جتھے ڈیرے بنائے نہیں. الذی جعل لکم الارض فراشا، اس زمین نو فرش کس بنایا ہے؟ کس بنایا ہے؟ بولو سارے بولو، اور پچھلے بھی بولو. فرش کس بنایا؟ اللہ فرماندا ہے میں بنایا تے کلے بنایا، میرے نال کوئی شریک. جے کوئی ہے تے ارونی، مینوں بھی وکھا کیڑائی. الذی جعل لکم الارض فراشا، تیرے واسطے زمین نو فرش بنایا. تے کس بنایا؟ سارے بولو. دوسری وجہ میری عبادت کرن دی، والسماء بناء، زمین نو فرش میں بنایا تے آسمان نو چھت بھی میں کلے بنایا. فرش بنا کے میں تینوں چھڈیا نہیں، تیرے واسطے میں آسمان نو چھت بنایا. تے بناون وچ میں کلا، بناون وچ میں کلا. سارے بولو. اے فرشتے بھی بیٹھے جے سجے کھبے، او بھی پہ ویندے جے تے ویڈیو بھی پہ بناندے جے، تے اتو اللہ بھی پیا ویندا ہے
کہ کون میرے قرآن دی تائید وچ پیا بولدا ہے تے کون چپ کر کے بیٹھا ہے. اے بولنا قیامت دے دیہاڑے بخشش بنے گا. اللہ فرماندا ہے زمین نو فرش بنایا تے میں کلے، آسمان نو چھت بنایا تے میں، سارے بولو، کلے بنایا. زمین نو فرش بناون وچ بھی کوئی میرا شریک، آسمان نو چھت بناون وچ بھی کوئی میرا شریک نہیں. اگوں اللہ فرماندا ہے وَالسَّمَاءَ بِنَاءً وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً. پھر زمین تیری مردہ زمین، مردہ، آسمان تو موتی پانی دے موتی، اور بارش تے رحمت دے قطرے بنا کے، احیال موتی بنا کے تیری زمین دی مردگی نو زندگی وچ بدل کے اللہ فرماندا ہے میں زندگی دتی. اس نو تو بی سٹیا، اس تیرے بی نو زمین دیاں تہواں دے اندر پہنچا کے انہوں سدھا کر کے اتو رحمت دے قطرے برسا کے اللہ فرماندا ہے پھر کی ہویا اخرج بھی من الثمرات، اور پانی دے قطرے برسا کے زمین نو زندگی دے کے اس زمین وچوں ایک نہیں، دو نہیں، تین نہیں، میں ہزاراں قسم دے پھل ایک ایک نسل کئی کئی قسماں دے بنا کے میں تیری تھال چ رکھ دیتے رزق لکم، تاکہ تو کھاویں تے شکر کی دے ادا کریں. میں کیتا تینوں بنایا تے میں بنایا، تو جو ہے جی تینوں بنایا تے میں بنایا، قطرے تو بنایا تے میں بنایا، تیرے پیو دادے نو بنایا تے میں بنایا. اللہ فرماندا ہے زمین نو فرش بنایا تے بولو میں بنایا، آسمان نو چھت بنایا تے میں بنایا، آسمان تو پانی برسایا تے میں برسایا، پھر اس پانی نال زمین تو غلہ اگایا تے میں اگایا. اے سارا کچھ کرن والا کلا، سارے بولو، ہاتھ چاہ کے بولو، سارے بولو، جذبے نال بولو، اے سارا کچھ کرن والا کلا. زمین نو چھت فرش بناون والا کلا، آسمان نو چھت بناون والا کلا، آسمان تو پانی برساون والا کلا، پانی نال رزق پیدا کرن والا کلا، جدوں سارا کچھ کرن والا میں کلا. تے اللہ فرماندا ہے سن پھر فلا تجعلوا للہ اندادا. جدوں سارا کچھ کرن والا میں کلا، پھر تیرے سجدیاں دے لائق بھی میں کلا، بولو، پھر تیریاں تسبیحاں دے لائق بھی میں کلا، پھر تیریاں حمداں دے لائق بھی میں کلا، پھر تیریاں نظر و نیازاں دے لائق بھی میں کلا، منت منوتیاں دے لائق بھی میں کلا، پھر تیریاں قربانیاں دے لائق بھی میں کلا، پھر جیڑی بھی تو عبادت کرے اس عبادت دے لائق میں کلا، کیونکہ میں خالق ہاں تے کلا، میں مالک ہاں تے کلا، میں رازق ہاں تے کلا، میں معبود ہاں تے کلا. تو عابد ہے تے میں معبود،
تو مرزوق ہے تے میں رازق، تو مملوک ہے تے میں مالک، تو مخلوق ہے تے میں خالق۔ مخلوق ہو کے ڈک دیے کہ خالق اگے جھکے، اور منگتیاں کولوں منگتا منگے روے مرادوں خالی، اس کی دیونا یار محمد جڑا آپوں خود سوالی۔ گل سمجھ آئی جے؟ وہ گل سمجھ آئی جے؟ انج تہاڈا مینوں مزہ نہیں آیا، یقین کرو تہاڈا مزہ مینوں نہیں آیا۔ میں تے رانا صاحب دی محبت جڑے پیچھے علماء بیٹھے نے انہاں دی محبت وچ کوئی گلاں سنا چھڑیاں نے، بس تہاڈا ذوق کوئی نہیں سی سنن والا۔ تسی او جگنیاں سن کے ہسن والے، جگنیاں سن کے تے خوش ہون والے، قرآن سن کے تے جڑا بندہ اگوں میت دا روپ اختیار کر جائے، میت دا سمجھ نہ آوے انہوں چپ تے سر تھلے سٹیا ہوئے تے مزہ نہیں نہ رہندا۔ تے قرآن تے غذائے روح دی، قرآن غذا روح دی، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جیڑے ویلے مسئلہ توحید بیان کرن تے صحابہ اپنے رب دی ربوبیت خالقیت مالکیت تے اپنے رب دی رازقیت تے چوم جاون، آکھن رضیت باللہ ربا، رضیت باللہ ربا، رضیت باللہ ربا۔ اللہ تیرے رب ہون تے راضیاں، اللہ تیرے رب ہون تے راضیاں۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہم حاسبنی حسابا یسیرا۔ یا اللہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ جتنے مسلمان ایتھے بیٹھے نے یا اللہ ساڈے ساریاں چوں جدے جدے والدین دوویں یا دوواں چوں کوئی ایک دنیا تو ٹر گیا، اللہ انہاں دی مغفرت فرما، اللہ کروڑ کروڑ جنت عطا فرما۔ جتنیاں دے ماں باپ بیمار نے اللہ جسمانی روحانی شفاواں عطا فرما۔ یا رب العالمین جتنے مسلمان بیٹھے نے اللہ قرآن و سنت دی سمجھ عطا فرما، اللہ قرآن و سنت نال محبت پیدا فرما۔ یا اللہ سچی محبت محمد الرسول اللہ دی اطاعت نال نصیب فرما۔ یا اللہ جنہاں نے اس پروگرام دا انعقاد کیتا، رانا صاحب اور انہاں دی پوری ٹیم جڑے انہاں دے دستے بازو بنے، یا اللہ اس کاوش نو قبول فرما، اس محنت نو قبول فرما۔ رانا صاحب دے والدین دی بخشش دا، انہاں دے خاندان دی بخشش دا، تے جڑے زندے نے انہاں واسطے ہدایت دا ذریعہ بنا۔ یا رب العالمین اللہ اے محفلاں تیرے دین دیاں، یا اللہ تیری توفیق تو بغیر کوئی نہیں، اللہ سانو کرن تے کراون دی توفیق عطا فرما۔ یا رب العالمین سانو قرآن و سنت دی سمجھ عطا فرما، زندہ رکھ اسلام تے، موت آوے ایمان تے، اللہ مسلک پرستیاں تو نجات دے، قرآن و سنت دے مطابق عقیدہ بنا کے زندگی گزارن دی توفیق عطا فرما۔ اللہ خاتمہ ایمان تے فرما، مرد وقت کلمہ شہادت نصیب فرما، شہادت دی موت نصیب فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا